بابا بلے شاہ دے مرشد سن شاہ عنایت قادری. شاہ عنایت قادری بہت بڑے عالم دین مفتی اور بہت بڑے عالم سن. بزرگاں اتے جھوٹے الزام ہر دور وچ بندے لے دے رہے جی وہ آندے سن نچنا چاہیے تو ناچ ویندے سن تے گانا ویندے سن. بابیاں دی سمجھ ساریاں بندیاں نوں نہیں آندی. یہ کچھ خاص ذہن ہوندے جنہاں بابیاں دی سمجھ آندی. آپ اتنے بڑے عالم نے کہ آپ دی عربی زبان دے اندر کتاباں موجود ہیں. حضرت شاہ عنایت قادری رحمت اللہ علیہ بہت بڑے عالم اور مفتی سن. آپ فتویٰ چلتا تھی آپ کا تو نال آپ اپنا کام بھی کرتے تھے. ایک دن کھیت وچ پیاز کاشت کر رہے سن تے بابا جی انہاں تو پوچھا گیا بابے بلے شاہ نے مرشد رب کیویں لبدا ہے تو آنجی کانٹا بدل دین کے تو آپ پیاز پہ گڑتے سن تے آپ نے فرمایا بولیا رب دا کی پانا ایدو پٹنا تے ایدے لانا اینے نالے تے کانٹا بدل چھڑ دینے پاجی سمجھ نہیں ہے جے کسے نہ آ جائے تے عزیزاں دی وقار اے بابے کانٹا بدل دینے تاں تے عقیدہ رکھنے اب بدل دیتے ہیں تقدیر محمد کے غلام اکثر بدل دیتے حضرت وڈے پیر صاحب یارویں والے سرکار امام حسن دی اولاد